جی، وعلیکم السلام جی۔ جی، منیجر بات کر رہا ہوں، فہد علی۔ جی، کریم پیلس مارکی توں، کریم پیلس مارکی توں۔ جی، ستیانہ روڈ پہ۔ جی، جی۔ ہاں جی، جی، اس کے بالکل نزدیک۔ جی، جی۔ آ جائیں آپ، آپ آ جائیں۔ میں آپ کا ویٹ کر رہا ہوں جی۔ آپ آفس آ جائیں۔ آ جائیں، آ جائیں۔ Thank you. السلام علیکم۔ جی، وعلیکم السلام جی۔ سر، فہد علی صاحب؟ جی، جی۔ سر، کی حال چال؟ تشریف رکھیں۔ ہاں جی فہد صاحب، 20 منٹ پہلے تہاڈے نال گل ہوئی سی۔ جی، جی۔ جی، تے میں ذرا آرڈر دے حوالے نال تہاڈے کول حاضر ہویا سی۔ اچھا، اچھا، اچھا۔ جی، جی۔ کی کھانا پینا کی؟ بس، بہت شکریہ۔ نہیں، چائے وائے؟ نہیں، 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 چائے شائے دی ضرورت کوئی نہیں۔ حضور، ہم ایسے تو نہیں جانے دیں گے آپ۔ چلو، اوہ وی پی لینے۔ اچھا، تسی دیکھنا پہلے کہ تہاڈے کول 17 جنوری دا دیکھنا ذرا۔ 17 جنوری سر۔ ڈیٹ چیک کر لو ذرا۔ 17 جنوری نائٹ ہے، ڈے ہے؟ سر، لنچ ہے جی۔ کیونکہ پروہنے تہانوں پتہ کہ اک دن پہلے ہی آ جانے اپنے ول، تے میں دوپہر نوں بھگتا کے کم تے شام نوں اپنے گھراں گھراں چ۔ 17۔ ہاں جی۔ جی، دسو۔ ٹائم ہے اپنے کول؟ جی، جی۔ اچھا، تے کپیسٹی کنی ہے اپنے کول؟ کپیسٹی ساڈے کول ہونی 2000 بندے دی۔ 2000۔ چلو، پہلاں تے ایہہ مسئلہ حل ہویا۔ اوہ اکثر میں دو تن مارکیاں پھر کے آیا، کپیسٹی کسے کول 1000 ہے، کسے کول 1200۔ جی، جی۔ تے اپنا ہیگا 1800 جی۔ جی، جی۔ تے ایزی، کوئی ایسی گل نہیں۔ ہاں، نہیں، نہیں، چلو، اک تاں مسئلہ حل ہو گیا۔ اچھا، اس طرح وے کیٹرنگ دا جیہڑا سیٹ اپ ہے نا، اوہ خوبصورت لگے، ٹھیک ہے؟ انشاءاللہ۔ ہاں، کہ بعض دفعہ ہوندا نا، مارکیاں دے پرانے برتن استعمال کردے رہندے نیں، تہاڈا نہیں، نہیں، پرانے کیوں استعمال کرنے، کی گل؟ تسی سیزن وائز چینج کر نہیں، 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 ہاں جی، اسی تقریباً سیزن توں پہلاں چینج کر دئی دے، بلکہ سیزن دے وچ دو تن دفعہ چینج ہو جاندے آ۔ اوہ اصل چ فہد صاحب اس طرح کہ شادیاں کیہڑا وی بار بار آؤندیاں وی، ٹھیک ہے؟ نہیں، نہیں۔ ایہہ فنکشن بڑے اہم ہوندے نیں تے عزت بے عزتی دا مسئلہ ہوندا ہے۔ نہیں، نہیں، کوئی ایسی گل نہیں سر، آپ پریشان نہ ہوئیں۔ انشاءاللہ ہر طرح دا تہانوں پروٹوکول ہوئے گا اور باقاعدہ تہاڈی خواہش دے مطابق ہر کم ہوئے گا، بالکل ٹینشن نہیں آپ۔ پتہ کی، بڑی دوروں دوروں مہمان آنے، بس الاما نہ آوے، تہاڈی مہربانی۔ نہیں، الاما، اسی کیہڑا کوئی اوتھے جیب کٹنی اوہناں دی بھا جی۔ کھانا شانا آ، بہترین بٹھاؤنا اٹھاؤنا، ایہی چیزاں ہوندیاں جیہڑیاں ہوندیاں۔ ہاں، بس الاما نہ آوے، تہاڈی مہربانی۔ نہیں، نہیں، الاما نہیں ہوندا۔ اچھا، کوئی جنریٹر وغیرہ، کوئی لائٹ دا بندوبست پورا تسی رکھنا کہ نہ ہووے لائٹ، کھانا کھا رہے ہو تے لائٹ بند ہو جائے۔ نہیں، نہیں، لائٹ بھا جی، لائٹ اول تے لائٹ جاندی نہیں ہے۔ جے سر چل جاوے تے ساڈے کول ہیوی جنریٹر ہے۔ جنریٹر ہے۔ ہاں جی، ادھروں لائٹ چلدی اور آٹومیٹک ہے۔ لائٹ جائے گی، جنریٹر آن ہو جائے گا، 2 منٹ دا پاز پئے گا۔ اچھا، ایہہ وی ذہن چ رکھنا کہ جنریٹر ساؤنڈ لیس ہون، ایہہ نہ ہووے وی آواز دے نال وی لوک اپنی گل وی نہ کر سکن۔ نہیں، نہیں، اوہ جنریٹر جتھے اسی رکھیا ہے نا جی، اوہدا تعلق ہی نہیں ہیگا ہال دے نال۔ نہیں، کی گل، گھر رکھیا ہے؟ نہیں بھا جی، کوٹ آ وی میں کلی پینٹ شرٹ پا کے کوٹ گھر رکھیا ہے۔ نہیں، میں بس ٹھیک ہو گیا، بس ایتھے اندر۔ سر، دیکھو نا، ایہہ ہال ہیگا ہے۔ جی، جی، جی۔ تے جنریٹر ایہہ پیا ہے۔ ہے جی، ایہہ تے لیمپ لگن ڈیا مینوں۔ ہاں جی، ایتھوں باہر جنریٹر پیا ہے۔ اچھا، ایہہ تے پچھے پیا جنریٹر۔ جنریٹر کتے لاکٹ آ وی ایتھے ٹنگ دینا یا تویت آ میں ایتھے ٹنگ دینا ہے۔ اچھا، تے کیٹرنگ دا ذرا مینوں وزٹ تے کراؤ، کوئی ہال دا، کوئی سٹیج وغیرہ۔ اچھا، سٹیج والے بچے تہاڈے کول ہے نا، کوئی رینج ہے سیٹ اپ؟ سر، سٹیج اگر تسی کہو گے سانوں ڈیکوریشن کر کے دیو، جی، جی، جی۔ تے اوہ وی منڈے ساڈے کول ہے وے۔ ٹھیک ہے۔ تہانوں بہترین اچھی کوالٹی the stage. تے کنے کو پیسے لین گے بچے؟ گلاب نال تیار کراؤنا ذرا، پچھوں خوبصورت لگے ذرا۔ لیکن اوہ دس سکدے نیں کہ اچھا، اوہناں the set up علیحدہ۔ اوہ پتہ کی، تہانوں اوہ ڈائری دکھاواں گے نا، ٹھیک۔ جس ڈائری دے وچ جیہڑا تہانوں ڈیزائن اچھا لگے، اوہدے حساب نال اوہدے پیسے ہیگے۔ ٹھیک ہے۔ اوہناں نال ساڈا تعلق نہیں ہوندا، اوہناں نے صرف سٹیج تیار کرنا ہے، اپنے پیسے لینے تے چلے جانا۔ تے ساؤنڈ والے بچے وی تہاڈے کول ہے؟ جی؟ ساؤنڈ وغیرہ جیہڑے لاندے نیں؟ جی، کوئی ساؤنڈ ساڈا جیہڑا مارکیٹ دا ساؤنڈ ہے، اوہ آلریڈی چل رہیا ہے۔ ٹھیک ہے۔ تے اگر تسی کوئی زیادہ ہلا گلا کرنا چاہندے تے تسی ساؤنڈ باہروں منگوا لو۔ نہیں، سپیکر اچھے ہون۔ سپیکر اچھے ہون گے۔ اچھا، اچھا، دوسرا ایہہ کہ اپنے کول کوئی سنگر دا ارینج ہو جائے گا ایتھے؟ اگر کوئی سنگر وی کسے نوں کوئی پرابلم کوئی ہو جائے گا؟ دیکھو، سنگر تسی آپ بلایا ہے۔ ہاں جی، میں کہیا ایتھے کوئی سنگر اگر کوئی گاوے گووے، کوئی مسئلہ تے نہیں؟ نہیں مسئلہ بھا جی، اتے کیہڑی رہائش ہیگی ہے وی نیانے تھلے آ جانے، سیانیاں نے تھلے آ جانا۔ تسی سنگر بلاؤ، ہلا گلا کرو اپنا، کوئی ایسی گل۔ اچھا، سنگر بلا لئیے اسی؟ جی، جی۔ Okay, okay. اچھا، تے اتوں نا اسی پیسے وغیرہ وی سٹنے۔ بھاویں تسی تھلے وی سٹی جاؤ بھا جی، چکن والا کوئی وی نہیں، تہاڈے اپنے بندے ہونے آ۔ اچھا، یعنی کہ ڈسٹرب نہ ہو، اصل چ ہوندا پتہ بھا جی، ڈسٹرب کداں ہونا آ؟ اچی آواز چ چکنے پیسے کسے نے، کسے نے رولا پاؤنا پیسے چکن لگے۔ بھائی صاحب، میرے گل کرن دا مقصد نہیں، گل تسیں غلط کر رہے او نا، وی تسیں پیسے سٹو، جنے مرضی سٹو، چکن والے تسیں کہو گے تاں اسیں بندے دے دیاں گے، جے نہیں تاں تہاڈے اپنے بندے چکن والے ہوندے آ۔ ایتھے تاں اسیں ویکھیا لاڑے سمیت پیسے چکن ڈئے ہوندے۔ کیہڑی گل کرن لگ پئے؟ بھا جی، ایتھے ہوندا نا انج۔ بھا جی، ہوندا آ۔ اک دفعہ ایتھے برات، تہاڈا ناں کی اے؟ میرا ناں جی سنی۔ میں 20 سنی ویکھے نیں جی ایتھے پیسے لٹدے۔ آہ پرسوں برات آئی اے، اوہناں نے پیسے سٹے آ تے اوہ سنی ٹو پیس سمیت ہی پیسے چکن ڈیا۔ حالانکہ اوہدے نا چار انگلاں وی چھلیاں گئیاں، لیکن نہیں ہٹیا۔ بھا جی، کی کری جان ڈئے؟ نہیں، نہیں، میں تہاڈی گل نہیں کردا۔ میری گل نوں لما کر لیا، میں تہانوں صرف اینی دسن ڈیا وی اسیں اگے پہلے وی فنکشن کیتے آ۔ اوہ ہوندا اس طرح وی پیسے سٹی دے آ تے اوتھے کھپ خانہ پے جاندا۔ مطلب، ایہہ کڑیاں نچن والیاں، منڈے تسیں دیندے او؟ او بھائی، کی ہو گیا، توں کدھر نوں؟ نہیں، تسیں کہیا سی 20 پروگرام کیتے نیں۔ اوہ شادیاں تے دوستاں یاراں دیاں، فرینڈز دیاں شادیاں ہوندیاں نا، وی پیسے سٹے آ، مارکی دے اندر بچے آ گئے، اوہ بعد چوں پتہ لگا جی کہ میں بچے بھا جی، کیہڑی کوئی اوتھے گلی لگن ڈئی اے وی بچیاں نے سکولوں چھٹی ہونی اے، تہاڈے مارکی چ آؤنا اے؟ میں تہانوں تاں کہنا، پچھلی دفعہ میرا اک دوست سی امجد، اوہدی شادی سی تے اوتھے بچے نے بھائی ہار توڑ لیا، اوہ پھڑے گئے۔ اوہ پھڑ کے میں دو چپیڑاں ماریاں، میں کہیا کتھوں آیا؟ کہندا جی منیجر میرا ابو اے۔ اوہ فیر میں تاں کہیا وی میں کہیا تسیں بچیاں نوں ذرا نا نانکیاں ول بھیج دیو۔ اوہ مسلم بس والیاں دا ہونا منیجر، ٹھیک اے، مارکی دا منیجر آں میں۔ میں کدی ایداں دا کم اسیں نہ کیتا، نہ کدی ایہہ ساڈے مارکی چ انج دا کم۔ جے اس ڈیٹ دی میری شادی اے نا، تسیں بچے بھیج دیو کتے، ہیں، پنڈ بھیج دیو۔ پنڈ کیوں بھیج دیئے، کی گل آ؟ توں ساڈے گھروں چوری کرنی کوئی؟ اچھا، چلو خیر، ایہہ گفتگو نہیں، گل غلط کری جا رہیا توں، عجیب جیہی بھراوا۔ اچھا، مینوں ذرا وزٹ تے کراؤ۔ وزٹ کیوں؟ تینوں جیلوں لے کے آئے آں وی اندر جا، جا کے دیکھ لے جیہڑی چیز لگی اے۔ کسٹمر آندا تہاڈے کول، تسیں اوہنوں دکھاؤ وزٹ، اوہ دیکھدا۔ سر، اندر سٹیج اے، ماشاءاللہ 2000 کرسی اے۔ سٹیج اندر ڈرامہ ہون ڈیا؟ کیونکہ اندر کوئی نرگس ڈرامہ نہیں ہو رہیا ہیگا اندر، فنکشن اے، ایونٹ ہو رہیا اندر۔ فنکشن؟ جی، جی۔ کون کر رہی فنکشن؟ فنکشن اوہناں دی کوئی شادی، اوہناں دا کوئی سلسلہ کار اے جی، مینوں نہیں پتہ۔ تے تسیں کہندے فنکشن؟ فنکشن نوں ہو رہیا نا اوہناں دا۔ اچھا، اوہناں the function ہو رہیا۔ جی، جی۔ چلو، ہن تاں تہانوں کاہلے پسینے آؤن ڈئے؟ نہیں، مینوں، میں اٹاں چکن ڈیا جاں اتے سٹن ڈیا؟ مینوں پسینے کیوں آؤنے؟ تے ہن وزٹ کراؤ۔ تہانوں کوئی اچو بائی لگی اے وی کیہڑی گھڑی ویاہ ہووے، میں ہار توڑاں۔ چلو اٹھو ہن ذرا وزٹ کراؤ۔ وزٹ تینوں کتھے لے جاواں میں؟ بھا جی، کی گل، ہلن نہیں ڈئے، کتے کچھا پا کے بیٹھے آ؟ آ جاؤ، کی گل؟ نہیں، توں سب کجھ دیکھنا چاہندا اے، رات نوں کوئی چوری نہ کروا دئیں نا۔ تسیں ایہناں نے تہاڈے نال کوئی ہور وی اے؟ نہیں جی، میں کلا ہی آں، گڈی میں باہر لائی اے۔ گڈی کیہڑی لائی اے؟ ریل گڈی لائی اے۔ ہیں؟ 17 ڈبیاں والی۔ کار لائی اے میرے کول۔ چلو، تہانوں چیک کرا دیندے آں، آ جاؤ۔ شکر، اٹھو کتے، اللہ پاک تہاڈا وزن گھٹاوے۔ آؤ، وزٹ کریے۔ تسیں تے کتے آئے کتے کھوہ چ بیٹھے آ، کتے نہر چ ڈوبا لایا نیں ایہناں۔ تسیں کوئی مخولیے جیہے لگدے آ مینوں۔ تے جے کوئی ہے کوئی تہاڈا موڈ کوئی جگتاں نال کرن دا، تے کر لو تسیں۔ نہیں، اسیں آرڈر دین آئے آں بھا جی۔ نہیں، آرڈر، تسیں بڑے چوکس جیہے نین نقش ہوئے آ تہاڈے۔ تسیں وزٹ کراؤ، تسیں بس مار کے۔ وزٹ کراؤ۔ آؤ، تہانوں وزٹ کرائیے۔ چلو، شکر اے کتے ہلے تسیں نہیں۔ چلو آؤ جی۔ پورا پیڈل پٹ لو، تسیں تے لگدا 17 تریک نوں پہنچنا وا۔ آئیے جی۔ دیکھو نا، یہ کتنی پیاری ڈیکوریشن ہے۔ سر، فلاور تے چنگے بھلے لائے۔ سر، انج ہی ہے جی، تے مطلب ایہہ باہر دی ڈیکوریشن ہے تے نہیں، اچھا سیٹ اپ۔ میرے حساب نال تے جے رف ہے، کیونکہ جدوں ایونٹ ہوندا نا، فیر ایہنوں مزید تیار کردے آ۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ہے دیکھو، مطلب 2000 بندہ جیہڑا ایزی، مطلب آ جاندا، کوئی ٹینشن نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی پرابلم نہیں۔ صحیح۔ کھلا ڈلا ماحول ہے۔ اچھا۔ ایہہ پتھر بڑا قیمتی لایا سی۔ بھا جی، میں کیہڑا لاٹو چلاؤنا؟ نہیں، لاٹو بھا جی، لاٹو دا مقصد ہی نہیں۔ کوئی رولا نہیں۔ دیکھو، ہر چیز تہانوں کھلی ڈلی ہے، بالکل۔ نہیں، ٹھیک۔ ایہہ فانوس وی اچھا لگا ہے۔ جی، جی۔ ایہہ کنے دا لگیا بھا جی؟ یہ باہر سے منگوایا تھا۔ تے باہروں میں کیہڑا کہنا پچھلے اندر وڑاؤندے او تسیں۔ نہیں، نہیں، یہ دوست گیا سی تے اوہناں نے بھیجیا سی اوتھے۔ یہ گلدستے بہت اچھے ہیں۔ نہیں، نہیں، اچھے ہیں۔ یہ ساری ڈیکوریشن جتنی بھی ہے، جی، جی۔ ماشاءاللہ، آپ دیکھو گے، آپ کو مزہ آئے گا۔ نہیں، نہیں، فہد صاحب، کم تہاڈا معیاری لگدا۔ ہاں جی، اسیں شروع توں کیتا جی۔ ہاں، اسیں شروع توں ہی کیتا۔ ایہہ کی کیتا؟ مطلب، جدوں شروع ہویا نا کم، ہاں، ہاں۔ اسیں اودوں ہی اپنے آپ معیار نوں برقرار رکھیا۔ ٹھیک۔ یہ سپیشل ہے۔ ایہہ کرسی؟ ہاں جی، ہاں جی۔ ایتھے بہہ کے کی نیانے دیاں ٹنڈاں کردے؟ نہیں، نہیں، ٹنڈاں کیوں کرنیاں؟ تیرا بھلا ہووے۔ حمام چ آئے، تسیں ادھر آؤ۔ یہ دیکھو۔ یہ لائٹنگ ہے۔ تے لائٹنگ، میں کہندا تے میچ کھیلنا بھائی۔ تھوڑے دن ہو گئے نا، 2-3 گھنٹے کی بات ہے، ایونٹ ہو کے ہٹا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ابھی ادھر شادی تھی اور دیکھو یہ ماحول ہے اور ماشاءاللہ 2000 بندہ ایزی۔ نہیں، مارکیٹ تہاڈی ٹھیک ہے۔ جی، جی۔ تے کنا بندہ ایڈجسٹ ہو جائے گا جی؟ ایہہ 2000 جی۔ 2000۔ ویسے تے کرن نوں اگر 2500 وی کر سکدے ہو، لیکن کھلا ڈلا جیہڑا ماحول ہے نا۔ یعنی کہ 2500 اک کرسی تے دو دو کر لئیے؟ نہیں، نہیں، دو دو کیوں کرنے بھا جی؟ بس آ ایہہ۔ نہیں، میں تاں کہہ رہیا بھئی دیکھو۔ نہیں، نہیں، نہیں۔ ماشاءاللہ کھلا ڈلا ماحول ہے، ادھر آ جاؤ۔ ایہہ دیکھو، دیکھو ایہہ فرنیچر سارا امپورٹڈ ہے۔ ایہہ فرنیچر؟ جی، جی۔ اچھا، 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 ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ایہہ جینٹس آ جی، ایہہ سارا اوہ تک کرسی لگی نا جی۔ اچھا، اچھا، ایہہ جینٹس آ۔ ایہہ سارا جینٹس ہیگا۔ ٹھیک ہے۔ ایہہ نال سامنے لیڈیز۔ اور لیڈیز کتھے ہے؟ جی، جی، ایہہ سامنے۔ نہیں، نہیں، لیڈیز کتھے؟ لیڈیز نہیں بھا جی، پورشن لیڈیز ہے۔ لیڈیز سامنے؟ ہاں یار، لیڈیز پورشن آ، تینوں بھائی کی ہو گیا؟ اچھا، پورشن دا۔ دماغ خراب کر رہیا یار توں میرا۔ نہیں، نہیں، میں ویسے پچھ رہیا۔ ایہہ جینٹس پورشن ہیگا، ٹھیک ہے نا جی، ایہدے وچ 1100 کرسی ہے۔ اچھا۔ اور لیڈیز ہے، ادھر 900 کرسی ہے۔ ادھر 200 دیاں دریاں وچھائیاں؟ نہیں، نہیں، دریاں کاہدے وچھاؤنیاں؟ نوواں آ یار تیرا۔ نہیں، نہیں، ادھر 1100۔ گھول کراؤنے آ کسے سیانے دے یار، توں گل غلط کری جان ڈیا۔ میں تاں کر، میں کہیا بھئی ادھر دریاں اتے جہیز دکھاؤنا آ کوئی۔ اچھا، اچھا۔ دریاں کہ لنڈا لاؤنا اوتھے توں۔ تے آہ گلاس کتھوں لیاندے؟ گلاس ایتھوں بازاروں منگوائے۔ ایہہ پیر بازاروں تاں نہیں لئے؟ لے، پیر بازاروں۔ نہیں، گلاس اچھے ہوندے۔ مضبوط ویکھو تسی، اللہ دی مہربانی کہو گے واقعی گلاس۔ اچھا۔ آئے۔ ٹھیک۔ ایہہ چھ سیٹر آ جی۔ اچھا، یعنی کہ تن اوتھے، تن ادھر۔ ہاں، ماشاءاللہ، جنج مرضی تسی بیٹھو، اٹھو، کوئی مسئلہ نہیں۔ چھالاں مارو، ٹھیک ہے، مضبوط نیں۔ چھال مارو نہر ہے؟ ہیں؟ چھالاں مارو۔ نہیں، میں اک مثال دتی تہانوں۔ گل تے چنگی کرو، چھالاں مار کے بندہ لت او یار، چھال تینوں وساکھی لے گیا بھئی تیرے کول وجنی نہیں۔ دیکھو نا بھئی دن دیہاڑ تے بچہ شادی تے چھال مارے۔ لنگڑا آ بھئی تینوں چھال توں اینا ڈر لگن ڈیا۔ تینوں اک مثال دتی ہے بھئی تن اوتھے بہندے، تن ایتھے بہہ جاندے آ۔ تے کنے ہو گئے؟ بھا جی، ایہہ چھیاں دا چھ سیٹر ہے۔ تن تن۔ آہ دیکھو نا، تسی درمیان چ ہن ٹیبل لایا وا۔ ایتھے تسی لڈو وی رکھو۔ لڈو کیوں رکھے؟ رکھے the hotel آ ایہہ بھا جی؟ بھئی ایہہ رکھے the hotel آ، جدوں مرضی آ کے لڈو کھیلن، لاری اڈے بنایا میں۔ اوہ بعض دفعہ نا کچھ ایہہ مارکی ہے بھا جی۔ بھائی جان، تسی، میرا لگدا کہ مارکی کدی گئے نہیں ہے۔ بھا جی، کی ہو گیا؟ 50 فنکشن اٹینڈ کیتے، کی ہو گیا؟ تے توں مینوں پورے فیصل آباد چ ایہہ جیہی مارکی دکھا۔ نہیں، مارکی یا ایڈی صفائی دکھا، ایڈی خوبصورتی دکھا۔ بھا جی، صفائی بہت اچھی۔ فیر گل غلط نہ نا کرو تسی۔ معذرت، تہاڈے دل نوں ٹھیس پہنچی۔ صفائی ایہدی بہت اچھی ہے کہ جھاڑو لے کے آپ کردے؟ نہیں، آپ کیوں کرنی، بندے رکھے آ اسی۔ اچھا جی۔ اوہناں نے کرنا ہوندا، آپ کیوں کرنا؟ اچھا، اچھا، پتہ کی، بعض منیجر بہت ایہہ چھوٹا جیہا ویہڑا ہے جیہڑا میں منٹ بعد گل غلط کر رہے ہو۔ صحیح۔ ایہہ جینٹس ہے، کھانا ایتھے لائی دا ایہہ جگہ تے۔ کھانا اوتھے لاؤندے؟ اوہ سامنے کھانا ہوندا نا، فیر اوتھوں ویٹر سارے سروس دیندے نیں۔ ویٹر کنے آ تہاڈے کول؟ ویٹر ساڈے کول ماشاءاللہ اوہ عملے دے حساب نال ہوندا جی، برات دے حساب نال۔ یعنی کہ جنے کو مہمان ہو جان۔ جنے مہمان ہون، اونے ویٹر فیر اسی مہیا کری دے۔ یعنی کہ اگر 2000 مہمان ہے تے 2000 ویٹر؟ نہیں، نہیں، 2000 ویٹر کیوں یار؟ اک بندے تے اک ویٹر ہوندا ہے؟ بیمار آ بندے بھئی اوہناں دے الٹیاں کردے، ڈولے پھڑنے اوہناں نے۔ نہیں، میں ویسے غلط گل نہ نا کریو فیر تسی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ نہیں، اوداں تہاڈا سیٹنگ اچھی ہے بھائی۔ سیٹنگ اچھی ہے بھا جی۔ ہاں، اللہ اور ماشاءاللہ ساڈا فیصل آباد چ معیار ہے ساڈی مارکی دا۔ نہیں بھا جی، مارکی تہاڈی ماشاءاللہ اچھی ہے۔ ہاں جی۔ آہ چھت وی اچھی بنائی تسی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے اتے مولیاں ٹنگیاں۔ یار توں مینوں تاں مارکی آیا یا شیفے دے باغ چ آیا ہے؟ مولیاں اتے کون ٹنگدا یار؟ نہیں، میں ویسے پچھیا نا۔ کیسا توں بیوقوف آدمی ہے۔ اچھا، اچھا۔ غلط گل کری جاندا۔ لائٹنگ کنی کو ہے ایتھے؟ لائٹنگ بھا جی تہاڈے سامنے ہی ہے ماشاءاللہ، لائٹنگ جنی مرضی کرا لو تسی۔ سٹیڈیم نالوں زیادہ وا کہ گھٹ آ؟ نہیں، سٹیڈیم یار اوتھے میچ ہون ڈیا، ایتھے میچ ہوندا ہے؟ نہیں، نہیں، رش دا میں کہہ رہیا۔ نہیں، رش کاہدے تے، واللہ معافی، نمائش لائی اسی۔ تے ہور کوئی چیز دا وزٹ کراؤ، ایتھے ہی کھلو گئے کہ شاواں مک گئیاں؟ آ جاؤ، آ جاؤ، بسم اللہ، اگے چلو۔ آ جائیں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ویری گڈ یار۔ ایہہ اوور ٹائم سبز چاہ وی ویچدے آ؟ اوہ سبز بھائی جی ایتھوں کھانے توں بعد دئی دی ہے۔ چاہ؟ کسٹمراں نوں۔ تے جے کسے نے نہ چاہ پینی ہووے؟ نہ چاہ پینی ہووے، فیر باہر نکل جاوے۔ باہر نکل جا توں اوتھوں۔ نہیں، نہیں، ایہہ گلاس کل تینوں بھائی چیک کراؤن ڈئے آں بھئی ایہہ سہولتاں ہوندیاں۔ ہن سبز چاہ جیہڑی لائی دی ہے، ظاہر ہے اوہناں نے کھانے توں بعد چاہ تے پینی ہوندی ہے۔ تے نال چمچی رکھی ہے، یعنی کہ چمچی آہو، ایہہ چمچی رکھی ہے، نال دے نے ڈھولک وجاؤنی، توں ٹک ٹک کری جانا ہے کر۔ کیسا یار توں بندہ ہے، دماغ خراب کیتا پیا۔ آؤ تہانوں اگے چیک کرائیے۔ آہ کی ہے؟ ہیں؟ تینوں نہیں پتہ لگنا کی ہے۔ ایہہ چینی ہے، کل ہی رکھی ہے؟ ایہہ بھا جی کیڑیاں پھڑن واسطے رکھی ہے ایتھے، بھئی کتے کوئی ناجائز کیڑیاں پھردیاں نیں، اوہناں نوں پھڑنا ہے۔ تے اوہ جیہڑا جد تیرے ورگے چور نوں کوئی پھڑنا ہوندا، پھکا مارن لگے گٹ پھڑ لوے بندہ۔ یار، تینوں اسیں چور لگدے آں؟ چور یار، توں چینی چیک کری جانا آ، مارکی چیک کر۔ ایڈا وڈا آرڈر آ ساڈا، حق نہیں بندا؟ ایڈا وڈا آرڈر، میں پوڑی لا کے تے کوئی آرڈر لین ڈیا وی میں پوڑی لائی تے آرڈر اوہ ٹنگیا جتھوں میں لاہن ڈیا۔ آ جاؤ۔ کی گل ہوئی؟ بس اینا کو تہانوں دکھاؤنا، ہور تہانوں رہائش دکھا دئیے وی بچے لے کے ایتھے آ جاؤ۔ نہیں، کتے کنڈا لاؤن لگے مارکی دا؟ نہیں، کنڈا کپڑے بدلنے اسیں۔ مارکی تہانوں دکھا تی، دیکھ کے چلو ہن تسیں۔ تے تسیں دل کل ای چھوٹا کردے، میں نہیں، دل تہانوں میں مہینہ رکھنا اے ہن۔ آرڈر لے کے آئے آں۔ آرڈر ایڈا لے، آرڈر وی سوں جا، ایتھے منجی ڈاہ لا، ایتھے سوں جا۔ پرسوں اٹھ کے چل جائیں برات والے دن۔ لڑی دا نہیں ہوندا گاہک، رحمت ہوندی۔ تینوں دکھا تی، ہن توں آ جا، باہر آ جا۔ چلے چلدے آں، کی ہو گیا؟ چلے چلدے۔ کیسی گل، دماغ کھادا اے، تہانوں دکھائی جا رہے آ۔ بھائی جان، ایہہ کی آ؟ ایہہ سارا لیڈیز مال آ بھا جی۔ ایہہ؟ جی جی، ایہہ لیڈیز پورشن۔ اچھا، لیڈیز اے۔ جی جی۔ کتھے آ لیڈیز پورشن؟ ایہہ پورشن ای آ بھا جی سارا، لیڈیز پورشن۔ نہیں، ویری گڈ، لیڈیز ہاں جی۔ پورشن۔ جی جی۔ آ جاؤ۔ اچھا بھا جی، ایہہ جیہڑے پھل آ، جی جی۔ ایہہ کتھوں منگوائے آ؟ ایہہ بھائی نے جیہڑے منڈے نہیں ہوندے سٹیج سجاؤندے، ہاں جی، ہاں جی۔ اوہناں کول مارکی سجائی اے ساری۔ اچھا، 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 اچھا۔ اوہناں نے فیر مہینے بعد، 2 مہینے بعد ایہنوں چینج کردے رہنا۔ یعنی کہ تہاڈا ایہدے چ کوئی عمل دخل نہیں؟ نہیں نہیں، ساڈا کوئی نہیں۔ ٹھیک۔ اسیں اوہناں نوں کہیا 15 دن بعد چینج کر دیا کر۔ ٹھیک اے، ویری گڈ۔ نہیں تے بھا جی، ایہہ کی چیز آ؟ ایہہ مرچاں جی، مرچاں۔ مرچاں؟ ہاں جی۔ تے ہانڈی چ ایہہ پاؤنے؟ ایدھر آ یار۔ نہیں، میں ویسے پچھنا تہانوں۔ ایہہ دیکھو نا کہ کیسا ماحول اے۔ ہاں جی، ہاں جی۔ سارا ماشاءاللہ ماحول اے۔ نہیں، اچھا اے، کافی انویسٹ کیتا تسیں۔ جی جی جی، سارا نظامات ای بہترین اے۔ ہاں جی۔ کیوں سر، کیسی لگی مارکی؟ میں کیہڑا مل لینی اے؟ نہیں، مل تسیں لے وی نہیں سکدے بھا جی۔ ویری گڈ مارکی۔ تسیں تاں کھانے دے پیسے دے دیو، ایہہ ای بڑی گل۔ نہیں نہیں نہیں، کھانے تے کیوں فکر کرنا اے؟ فرنیچر بہت اچھا جی ایہدا۔ میں چیزاں دیکھیاں، بڑی ڈیکوریشن بہت اچھی کیتی اے۔ میں ویسے ای مذاق کیتا۔ نہیں نہیں، چنگا، میں بیٹا میں مالک دیکھیا نہیں نا تہاڈے ورگا کوئی۔ نہیں، ٹھیک لگا ویسے ماحول تہانوں؟ ماحول بہت اچھا اے۔ فیصل آباد وچ الحمدللہ جی ساڈا معیار اے۔ اسیں جو چیز، جو کمٹمنٹ کردے نا، اوس کمٹمنٹ تے پورا اتر دیکھو، انسان اور جیہڑے وی کسٹمر ساڈے آؤندے آ نا، جی جی۔ الحمدللہ، الحمدللہ، اوہناں دا جیہڑا وی ایونٹ ہوندا، کوئی دن سُدھ، کوئی ایسا، اوہ ساڈے کول آؤندے۔ ہاں، جان لگا 150 وی دے کے جاندے نیں۔ 150 ٹھیک اے۔ اوتھے کی سوچ آ وی 150 دے لگے آ تسیں، کیونکہ تہاڈے نین نقش امیرانہ نہیں اے۔ تہاڈے ورگے بندے محلے داراں رکھے ہوندے صرف کی کہ جی ایہہ محلے چ راہ دسدا، یعقوب دا گھر آ، اوہ آ صفدر دا آ۔ تسیں گل ودھا رہے او، میں تہاڈے کول آیا، تسیں ہور پاسے کم لے نہیں نہیں نہیں۔ اچھا، کی کہندے ہن؟ میں تہانوں کی کہنا؟ ایہہ مزہ لے رہے سی۔ مزہ لؤ تے 2 منٹ ساہ وی لؤ، بولی جا رہے۔ ہیں ہیں کی؟ پہلے وی تسیں ایداں کم شروع کردا ہیں ہیں کر کے۔ اچھا، ٹھیک لگا تہانوں ماحول؟ ہاں، ماحول بہت اچھا۔ تے آہ لکھو۔ جی۔ لکھو۔ لکھاؤ۔ لکھو۔ لکھ لیا۔ بس ٹھیک، مٹاؤ ایہنوں، نویں سرے لکھو۔ اچھا، کیپیسٹی تہاڈے کول 2000 دی اے؟ 2000 بندے۔ ٹھیک ہو گیا۔ تے سانوں چاہیدا وا 1800 the range. 1800 بندے؟ جی جی، 1800۔ اچھا سر، فہد صاحب، ٹائم کی اے دوپہر دا؟ ٹائم تہاڈا سر 1 وجے توں 4 وجے تک آ، اور 4 وج کے 5 منٹ تے اسیں لائٹاں بند کر دیاں گے۔ کی گل، مڑ کے نیند the time ہو جاندا؟ ہاں جی۔ مڑ کے براک پہ چل جاندے؟ نہیں بھا جی، جدوں بندے، گاہک تیرے ورگے تھک جاندے، فیر جیباں کٹن لگ پیندے اندر، تے اسیں کہندے اوہناں کہ فوری ایہناں نوں توڑ دئیے۔ اچھا، 4 وج کے 5 منٹ نہیں ہوندے؟ نہیں، ٹائم ایہدا اینا بھا جی۔ اچھا۔ ہاں جی۔ تے پتہ کی اے، بار بار فیر تہانوں اسیں کہیے کہ جی ایہہ 4:30 ہو گئے آ، 5:15 ہو گئے آ، ایداں دا ساڈے چ کوئی کم نہیں۔ 4 وج گئے، 4 وج کے 10 منٹ تے اسیں آرڈر کر دیندے ہوندے اپنے ملازماں نوں وی ہر چیز جیہڑی اے نا، اوکے کر دیو۔ وی کڈھ لؤ جیباں چوں۔ جی جی۔ جیہڑے مہمان آئے نیں۔ ہاں جی، ہاں۔ اوہناں دیاں چوں۔ جی جی۔ نہیں، تسیں بہت اچھی گل کیتی اے، تسیں مونہہ تے مینوں دسیا، مینوں بڑا اچھا لگا کہ نہیں تسیں گل چھپائی نہیں۔ ٹینشن دیکھو، ایہہ تہاڈے مہمان جیہڑے دوروں آؤندے آ، کئی مہمان ایسے آ کہ اوہناں نوں تسیں کہو نا کہ وی 1 وجے پہنچنا، اوہ پہنچن ای 4 وجے ڈئے آ۔ ساڈا ایہناں وچ قصور نہیں ہوندا۔ نہیں نہیں، تہاڈا قصور نہیں۔ ٹھیک اے نا جی؟ اسیں ہن دو بندے، چار بندے، پنج بندے دی خاطر اسیں 20 منٹ نہیں دے سکدے، 30 منٹ نہیں دے سکدے۔ تہانوں پتہ ای اے یونٹ ریٹ کداں ڈگ رہیا اے۔ اچھا، اس طرح جو حالات اج کل ہوئے پئے۔ فہد صاحب، اس طرح ہو سکدا، مثال اک مہمان کہہ رہیا وی میں ہلے 10 منٹ لگ جانے آ، تہاڈا کوئی بچہ جا کے اوہناں نوں موٹر سائیکل تے لے آئے گا؟ ہیں؟ اوہ ہوندا نا کوئی مہمان کہندا بئی میں لاری اڈے رکیا تے رکشہ نہیں لبھ رہیا۔ تسیں ایہہ کہو بئی ابو دی لت ٹھیک نہیں، اوہنوں اوداں لے آواں۔ نہیں، تسیں کی ہاسے ہاسے چ کل ودھائی جا رہے او۔ نہیں، مینوں پتا اے بئی تینوں پرابلماں ہونیاں، اوہناں توں کوئی نہیں، اوہناں کول لمیاں گڈیاں اے۔ توں ابو نوں لیاؤنا، اوہدی لت ٹھیک نہیں ہونی۔ میں منڈے نوں بھیج دیاں گا موٹر سائیکل تے۔ ہاں، تہاڈی مہربانی اے۔ کوئی نہیں، میں 200 روپے ودھ وی دے دیاں گا۔ نہیں، نہ دینا تسیں، اوہدے کولوں لے لینا۔ کوئی گل نہیں، میرے ہسن دا ذرا ویسے ہس کھیڈ لینا۔ مینوں لگدا کوئی جی دی شے کھا بیٹھے آ، ہسی جاندے۔ اچھا۔ اچھا کی اچھا، سارا گھاٹا وادھا کر کے ہن اینڈ تے آ گئے۔ اچھا، آہ بناؤ پیسے۔ کاہدے بناواں؟ تسیں دسیا ای کچھ نہیں۔ ہاں، میں دس۔ آہ تہاڈے بولن تے پیسے بنا لواں؟ اچھا، ون ڈش دا کی لے رہے جی؟ ون ڈش ہے جی 1850۔ 1850۔ تے رائس وغیرہ دے نال کوئی؟ جی جی، نال دیواں گے۔ تے بندے مٹن پھڑاؤن والے، بندے پھڑاؤن والے وی تہانوں نال دیواں گے۔ ایہہ اج کوئی بہتے نہیں چاء چڑھیا تہانوں؟ نہیں، بئی جدوں اسیں تہانوں ڈش دینی اے، ظاہر آ، تہانوں ایہہ تے نہیں کہنا، "آہ پئی آ، پھڑ لا۔" بندہ ای تہانوں دے کے جائے گا کہ آہ سارا کھا لا۔ اچھا، اچھا، اچھا۔ تے مٹن ون ڈش دا کی لے رہے؟ ارے، 2850 روپے جی۔ 2850۔ جی جی۔ ٹھیک اے، یعنی کہ بکرے دا 2850 لے رہے۔ ہاں جی، ہاں جی۔ تہاڈے بکرے دا نہیں مینوں پتا بئی تہاڈا بکرا ایہہ چوں کی اے۔ اسیں 2850 لینے۔ اچھا۔ تہاڈے ورگا اگے دس دیندا نا، 3250 روپے آ جی، فی بندہ 400 بچن ڈیا۔ بھا جی، کم دی گل کر لو، تسیں گل پٹھی کری جاندے۔ نہیں، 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 کوئی نہیں، کچھ مائنڈ نہ کرنا۔ مائنڈ نہ کرنا۔ سیون اپ پینی تسیں؟ اوہ بس کر یار، سیون اپ پینی آ۔ نہیں، نہیں، دسو۔ پی لاں گے سیون اپ۔ اوہ جاوید آؤندا گیا اے ستیانے روڈ تک، آؤندا نا، فیر تہانوں سیون اپ پلا دیندا۔ تے جے اوتھے اوہنوں کچھ ہو گیا، میری سیون وچے رہ گئی؟ نہیں، نہیں، کوئی نہیں، سیون اپ دا ہن تسیں ناجائز جپ پا لیا، میں تہانوں ویسے ای پچھیا۔ نہیں، اوہ کتے نالی چ ڈگ پیا، میری سیون اپ مر گئی؟ نہیں، نالی چ کاہدے ڈگ پینی بھا جی، سائیکل تے گیا اوہ، کار تے گیا اوہ۔ کیہڑی کار تے گیا؟ کار، ہن ایہہ وی دسیے بئی نمبر کی اے۔ مثال کار ای کتے کندھ چ وج گئی، میری سیون اپ گئی؟ نہیں، کندھ چ کاہدے وج گئی بھا جی، کار اللہ معافی دیوے تہاڈی اے۔ نہیں، اوہنوں کار چ نیند آ گئی، میری سیون اپ گئی؟ نہیں، نیند کاہدے آؤنی اے، اللہ معافی دیوے، میں کیہڑا اوہنوں صادق آباد بھیجیا، نال ای تے ہے۔ نہیں، اوہ سدھا اکاڑے نکل گیا تے میری سیون اپ گئی؟ نہیں، نہیں، آ جاندی۔ اچھا۔ تے مٹن قورمے دے، مٹن ون ڈش دے کنے پیسے لے رہے؟ 2850۔ جی، جی۔ ایہدے چ جیہڑا تسیں بکرا پاؤندے آ، ایہہ سنگاں والا ہوندا کہ بغیر سنگاں توں؟ دیکھیا نا، کدی کھادا نہیں نا ہیگا، ایہی پرابلم۔ ہن نہیں تسیں کہے اوہ۔ نہیں، نہیں، اوہ کھادا نہیں تسیں ہیگا نا، تہانوں تد نہیں پتا بئی سنگ لاہ کے دینے آ جاں سنگ پا کے دینے آ۔ ایہہ گاہک دا، یعنی کہ رائٹس آ، پچھ سکدا۔ کی پچھیا تسیں؟ یعنی کہ تہاڈی کومے چ چل گئے؟ نہیں، نہیں، تسیں دسو، میں تہانوں دوبارہ دہراؤنا چاہندا۔ پچھیا سی جیہڑا تسیں بکرا، ٹھیک اے، ایہدے 2850 لے رہے آ۔ جی، جی۔ ایہہ سنگاں والا ہوندا کہ بغیر سنگاں توں؟ ایہہ سنگ والا ہوندا اے۔ اچھا جی۔ تے تہانوں سنگ چاہیدے؟ نہیں، سنگاں والا بکرا کی مر گئی؟ سنگ وڈا چاہیدا؟ وڈا چاہیدا، جیہڑی توترو کر کے روزے رکھاؤنے ہوندے۔ لے یار، تسیں منہ توترو کیتا، تسیں یقین کرو بہت اچھے لگو۔ کداں کیتا؟ توترو۔ اللہ، کیا بات۔ اچھا، 2850 روپے۔ ہاں جی۔ اچھا، اگر مٹن دے نال فش کر لئیے تاں فیر کنے پیسے لگن گے؟ میرے نال تاں تسیں پولیس لے آؤ مٹن نال، مینوں تاں کوئی ایسی گل نہیں ہیگی۔ جیہڑا ساڈا ریٹ آ، اسیں تاں اوہ دسنا اے۔ نہیں، کوئی پلس مائنس ہونا کہ اوہی ریٹ اے؟ جی، جی، ایہناں دا ہیگا جی 3850 روپے۔ 3850۔ جی، جی۔ اچھا، اچھا، یعنی کہ مچھلی دے نال 3850۔ جی، جی۔ اچھا، مچھلی تہاڈے کول دریائی ہوندی اے کہ فارمی ہوندی اے؟ دریائی ہوندی جی۔ دریائی؟ جی، جی۔ اچھا، جداں دریائی گھوڑا ہوندا، اوداں دریائی مچھی وی اے تہاڈے کول؟ ہاں جی، جیویں دریائی توں ہوندا، اونج مچھی۔ یار، تسیں گل کم دی کرو نا۔ میں کم دی کر رہیا۔ اچھا، بچے وی وچ ہونے آ تے مچھی چ کنڈا یا کی کنگھی ہوندی اے؟ نہیں، نہیں جی بھا جی، کنڈا ہویا تے اسیں ساری برات تہاڈی نوں جتیاں لے کے دیواں گے۔ سارے جتیاں پا کے، کنڈا نہ لگے پیر دے وچ اوہناں دے۔ پیر والا کنڈا نہیں، میں مچھی والا کنڈا۔ تے مچھی والا کنا کو کتے کنڈا ہوندا اے؟ کڈا کنڈا؟ ہیں؟ چھوٹا جیہا کنڈا ہوندا، پھڑ کے اوہنوں باہر کڈھ دے، تھوڑی کھا لئی توں۔ کیسی گل کری، جنہاں نے مچھی آ کے کھانی، اوہناں نوں ٹینشن نہیں، جیہڑا آ کے وچارا بکنگ کراؤن آیا، اوہنوں ٹینشن لگ گئی۔ اچھا، کک تہاڈے کول کیہڑا، پہلاں مینوں ایہہ تاں دسو۔ کک ساڈے کول اینا نا، اللہ دی مہربانی نال فیصل آباد پورے دے وچ ایسا کک نہیں ہے، بہترین کھانا پکاؤندا ہے اور اوہ کک ہے جنہاں نے انعام لئے نیں۔ ایہہ سائیکل چیمپئن او؟ انعام کاہدا لیا؟ او بھائی، انعام لئے اوہنے کھانے پکاؤن دے۔ یاسر اسلم، جتھوں مرضی پچھ لو۔ کتھوں پچھ لواں؟ جیہڑے کوئی کھان پین والے، اچھا کھان پین والے آ نا، اوہ یاسر اسلم نوں جاندے نیں۔ اچھا۔ اور تسیں یقین کرو کہ تہانوں پتا ای نہیں ہیگا کنی مشکل اسیں اوہ کول ٹائم لیندے آں۔ کوئی دل the doctor آ؟ ساڈے کول ہے۔ کی کہیا تسیں؟ میں کہیا کوئی دل the doctor آ کہ ٹائم نہیں لینا۔ تیرا ہن سینہ پاڑے گا آ کے تے تینوں یقین ہونا اے۔ میں ویسے پچھ رہیا۔ نہیں، دس دے۔ غصہ نہیں کری دا۔ بئی تیریاں نالیاں بدلے گا، نالیاں لاہ کے اوہ باتھ روم والیاں پیپ والیاں چڑھائے گا تے فیر تینوں پتا لگے گا۔ دیکھو نا، تہاڈے نہیں، توں گلاں ای عجیب جیہیاں کری جان ڈیا۔ اوہو۔ اوہ دل والا ڈاکٹر آ، اوہ فلانا ڈاکٹر آ۔ فہد صاحب، کیوں ایویں دل تے گل نہیں، نہیں، توں غلط گل نہ نا فیر کرو تسیں۔ ہاں، تسیں 15 منٹ ہو گئے کرن ڈئے، میں تاں نہیں، میں تاں کوئی گل نہیں کیتی۔ میں تاں جیہو جیہا تیرا چہرہ اے، جیہو جیہے تیرے نین نقش آ، میں تیرے نین نقش والا بندہ امیر ویکھیا ای نہیں۔ بئی اج تک نہیں میں ویکھیا اپنی گڈی تے آیا، جدوں ویکھیا ہتھ دیندا ای ویکھیا۔ کئیاں نے ہتھ ای لاہ تا آ۔ اصل چ تسیں نا فہد صاحب عینک نہیں، غلط گل نہ نا میں کریا کرو، میرے کول سدھیاں سنن ڈئے، پوری مارکیٹ تسیں مینوں پھراؤن ڈئے آ۔ میں بیمار اٹھیا؟ او چنگا پھریا تریا کرو۔ نہیں، توں پھریا تریا کر، توں کیوں دیکھ رہیا؟ مینوں تاں انج لگدا بئی میں تینوں ساری دکھا تی اے، توں کتے چوری نہ کر لویں۔ تینوں ایہہ وی پتہ لگا گلاس کتھے رکھی دے، تینوں ایہہ وی پتہ بئی قیمتی چیزاں کتھے پئیاں۔ میں تن گارڈ کھلارنے رات نوں، تینوں پتہ مینوں بندہ نہیں صحیح لگدا۔ گلاس بڑے کتے شاہ جہان دے آ۔ نہیں، چھڈ دے، مینوں بندہ نہیں، تیرے ورگا بندہ اکثر میں ویکھیا آ کہ مالک نہیں ہوندا کسے چیز دا وی۔ اوئے ہر شے دا اللہ مالک آ، پٹھیاں گلاں نہ کریا کرو۔ ایہہ گل کہہ کے توں اپنی جان چھڑا لینا۔ جان کل ای چھڑا لئی۔ ایہہ تاں بناؤ حساب۔ حساب بناؤ۔ اچھا، ہن تہاڈے کول کک دا کی ناں دسیا؟ یاسر اسلم۔ اچھا، تے تہاڈا ناں کی؟ جی، میرا ناں اگے دسیا نہیں؟ آہ گل کیہدے نال کر رہیا سی؟ ریاض شاہ نال گل کر رہیا سی، راجے ریاض نال گل کر رہیا سی، یا شہباز گل نال کر رہیا سی، یا فواد چوہدری نال کر رہیا سی؟ ایہہ لگدا تہانوں سیاست دا کافی شوق آ۔ بئی تیرے فہد علی میں ناں دسیا آ، تیرے سٹ لگ ای آؤندے آ۔ سوری سر، مینوں نا تہاڈی نہیں، غریب ای ایڈا اوکھا ناں یاد ای نہیں تینوں۔ ایتھے تاں پھڑے جاندے غریب لوک۔ سر، تہاڈا سیاسی نالج بہت اے، مینوں لگدا تسیں رائے رائے دے اشتہار لاؤندے رہے۔ لے، اشتہار لاؤندے رہے۔ اچھا، سین ایہہ آ بئی ہن کھانا، ایہہ جیہڑیاں تسیں ڈشاں دسیاں نا۔ جی، جی۔ سر، ایہہ ساڈے جیہڑے جنے وی ہے نا گیسٹ، اوہناں نے ایہہ نہیں کھانیاں۔ اوہناں نے مار کھانی اے۔ اسیں پتہ کی، ایہہ تاں ہر مارکیٹ چ چلدا بئی فش لے آؤ جی، چکن لے آؤ، مٹن لے آؤ، روسٹ لے آؤ، بروسٹ لے آؤ، قورمہ لے آؤ۔ ایہہ نہیں، کیونکہ ساڈے آ رہے نیں مہمان مختلف علاقیاں چوں، تے میں چاہنا جس جس علاقے چوں آ رہے نیں اوس طرح دا کھانا تیار ہووے، نہ کہ اک بندہ سندھ چوں آیا، اوہ کہندا جی مینوں مٹن پسند نہیں، میں اوہدے اگے مٹن کردا، ایہہ وی زیادتی اے۔ نہیں، نہیں، زیادتی اے، کیونکہ مہنگا ای بہت اے، مٹن بہت مہنگا اے۔ سر، مہنگے دی گل نہیں۔ بھا جی، میں کہنا تیرے ورگا بندہ تن پلیٹاں کھا لوے نا، تے 22 دن اوہدی ملازمت کر کے مزدوری، بھانڈے دھووے، تد وی نہیں جان چھڈدا۔ تسیں غلط گل کر رہے او۔ ہیں؟ غلط گل کر میں نہیں کر رہیا، وقت کروا رہیا۔ اچھا جی۔ ہاں، پیسے نہیں لگدے مٹن تے۔ تے تسیں بے فکر ہو جاؤ، تسیں بل بناؤنا بس۔ میں تاں بل ای بناؤنا آ، لین والے باہر کھڑے ہونے آ، سر تے تیرے کھلارنے میں۔ دیکھو میں، ہاں، میں کلیئر پیسے بڑا اچھا، لکھو۔ 300 پروہنا لکھو۔ اچھا۔ 300 پروہنا کہ میں 2000 پروہنا لکھ اجازت آ، میں اوہناں کول ٹوئے کڈھاؤنے 100 کو۔ تسیں فہد صاحب میری گل نہیں سمجھے۔ 300 پروہنا میں لکھیا، اوکاڑے ہونا۔ میں لکھو 300، 300 لکھ کے اگے اوکاڑا لکھ دیو۔ 300۔ اوکاڑا۔ اوکاڑا۔ ٹھیک۔ اوکاڑا اک نہیں اے؟ ہاں جی، ایہہ نزدیک۔ ایہہ 300 بن گیا ہن۔ نہیں، نہیں، اوتھوں مہمان 300 ہونا۔ اچھا، 300 مہمان ہونا۔ ہاں جی۔ ساڈی مارکیٹ دے وچ بندے جیہڑے آ نا، اوہ 2000 توں تھلے ہون، اتے نہ۔ 1800 ٹوٹل ہونا، 300 مطلب 300 اوکاڑے دا ہو گیا۔ اچھا، 300 اوکاڑے دا ہو گیا۔ ہاں، تے 150 ٹوبا۔ 150 ٹوبا۔ 150 لکھو، لکھنا نہیں آؤندا؟ لکھ لیا آ۔ مینوں تاں نظر نہیں آؤندا، دل تے لکھ لیا۔ ہن مینوں نظر آ، میری عینک لا کے دیکھ۔ تینوں آؤنی نہیں ہیگی چنگی عینک تے تینوں ویسے غشی پے جانی۔ چلو، 150 ٹوبا۔ 450 ہو گیا۔ 450۔ تے 450 لکھ لو بھائی ساہیوال۔ ساہیوال 450۔ ٹھیک اے، 500 لکھ لو لوکل۔ 500 لوکل۔ ٹھیک اے۔ تے لوکلاں چ تہاڈے بچے آ رہے؟ اوہ لوکلاں چ نہیں، لوکل توں مراد کہ جیہڑے ایتھے سٹیزن فیصل آباد دے نیں۔ اچھا، اوہ لاگے لاگے دے۔ بچے تہاڈے اوہ چ ای آ رہے آ؟ اوہ کچھ آ رہے، بچیاں کول گڈیاں وا۔ ایتھے اسیں نکے نکے بچے کھیلن نہیں دینے ہیگے بئی گڈی ایں نوں چلا کے کھیلن لگ پین، کوئی ایں نوں چلا کے۔ ایتھے کھیلن والا ٹائم نہیں اسیں دینا ہیگا۔ بھائی، اوہ بئی تیرے نیانے گھروں کھلونے لے آؤن تے کہی جان جی آہ پجیرو جا رہی آ، پراڈو جا رہی آ، ایداں والا کم اسیں نہیں ہون دینا ہیگا۔ میرے بچے، تسیں ٹینشن نہ لو، بچے ایسی کوئی حرکت نہیں کردے، تسیں بس بناؤ۔ نہیں، حرکت ہو جانی آ بھا جی، جنہاں بچیاں نے کھیلنا آ، ٹھیک اے کہ نہیں، گڈیاں چلاؤنیاں لے لیندیاں، اسیں تاں نہیں چلن دیندے ہیگے بچیاں دی۔ چلو کوئی نہیں، آہ جیہڑے اوکاڑے والے مہمان آ 300۔ اوہناں نوں مار دئیے۔ مار کیوں دیو؟ مرو تسیں آپ۔ تینوں تمیز بھل گئی آ۔ نہیں، آ گئی، مینوں یاد آ گئی۔ بھل نہیں گئی۔ 300 مہمان اوکاڑے والا۔ اوکاڑے والا 300۔ ایہہ بقایا کوئی یار دوست پا کے تے 1800 جی بن جانا جی۔ اچھا، ایہہ تاں ہو گئے نیں۔ جی، جی۔ ایہناں واسطے ڈش کیہڑی تیار کرنی اے؟ سر، جیہڑے اوکاڑیوں آ رہے نا مہمان، جی، جی۔ ایہہ سارے اپنے بزرگ آ، جنہاں دے منہ چ دند وی کوئی نہیں، لیکن کیونکہ اپنے بھین بھرا نوں چھڈی دا نہیں ہوندا، بھاویں جنگل چ وی ہووے۔ تے ایہناں لئی تسیں تن دیگاں دلیے دیاں لاؤنیاں۔ تے تن دیگاں دلیے دیاں ہو گئیاں، تے جیہڑا 150 ٹوبیوں آ رہیا وا، ایہناں لئی تسیں کھچڑی پکاؤنی آ۔ پہلاں مینوں اج 300 دا تاں حساب کر لین دے۔ 300 نوں کی دلیا کھواؤنا؟ دلیا کھواؤنا، پتہ بزرگ آدمی اے ذرا۔ ایتھے؟ ہاں جی، ایتھے۔ آ مٹن مٹن، یہ وہ سب گیا۔ نہیں دیکھو، میں ہن اک مونہہ چ دند نہیں ہوگا، کداں بوٹی کھچے، بوٹی کھچے، اکھاں چ پے جاوے شورا، کون ذمہ دار؟ مصالحہ مڑ گیا، ملدا پھرے وچارا، فائدہ؟ آہ دلیا ایں کر کے چپ کر کے سٹو، ایں کر کے تے سدھا ہی اندر۔ دعاواں دین گے بزرگ۔ ایہناں نوں دلیا کھلاؤنا۔ ہاں، دلیا کھلاؤنا۔ تے جیہڑا ٹوبے والے مہمان نیں، تن دیگاں والی کھچڑی دیاں لا لو۔ میرے کول آہ کہاڑے تے نہیں برداشت ہو رہیا، اتے توں مینوں ٹوبے تے پائی جاندا۔ نہیں، اوہناں لئی تسیں نہ دلیا تیار کرو، اوہناں لئی کھچڑی تیار کر لو۔ اوہناں دا اکثر نا پیٹ چ وٹ پھردا رہندا، پانی نہیں۔ یار، اوہ مرکی آئے آ جاں دادکیاں دے آئے آ، مینوں دس دے پہلاں۔ تہانوں تے چیز چاہیدی۔ وی جنے بیمار آ سارے توں چکی لیاؤن ڈیا، ایتھے پھڑک جان پہلے دن ہی، ہیں؟ ایتھے 300 لاش ہی چک کے لے جائیو۔ جدوں مرن والے آ، دلیا کھان ڈئے، اوہناں نوں گھر بٹھا، اوہناں دا مرکی چ کی کم آ؟ نہیں، نہیں۔ ایتھے تے میک دے وچ کسے نے ہیلو کہی، تیرے تے 12 بزرگ چل جانے آ۔ کسے نے پیر تے پیر آیا، تیرا بزرگ مسافر ہو جانا اے۔ اچھا، پتہ کی اے، زیادہ گلاں کرو بچے۔ اتوں تیرا اپنا مونہہ انج دا وی جیویں ساری زندگی لاشاں ہی ڈھوندا رہیا توں۔ کیسی گل اے، دلیا اے۔ اوہ چھوٹے بچے نال، اوہناں لئی چاہ رس دا انتظام۔ ساڈا تاں فیر جیہڑا کوکا، اوہنے تینوں کٹنا پھڑ کے۔ میں دلیے the time اوہ کول لواں؟ چلو دلیا۔ دلیا توں پورے پاکستان چ مینہ پواؤنا چاہندا ایں۔ تے دلیا میں ونڈاں ساریاں نوں کھواواں تے مینہ پوے، آہ وائرس ختم ہووے۔ تے تیری ڈش تے۔ ایہہ لکھو، جیہڑے بچے نال آ رہے، اوہناں لئی چاہ رس دا انتظام۔ نہیں، مینوں توں دس وی دلیے نال کوئی گڈیاں جوڑنیاں توں؟ وی بسنتا توں دلیا ونڈنا ساریاں نوں، پہلے گڈیاں جوڑی جا۔ تسیں کی سمجھدے، دلیا فری بندا؟ اوتھے پیسے لگدے۔ پیسے لگدے آ۔ آہ لکھو، آہ بچہ وی نال، 70-75 نیانے آ، ایہناں لئی چاہ رس دا انتظام کرنا۔ میرے ولوں دلیے دے وچ نیانے پا کے پکا دے، مینوں کی، جو ساڈے ایتھے بندا سی اوہ کم کرنا اے کہ تیرا گل مننی اے۔ نہیں، ہن میرے گیسٹ ایڈے ایڈی دوروں آ رہے آ۔ تیری گیسٹ ایڈی ایڈی دوروں آئے تے اوہناں نوں ہدایت دے وی اوہ کھانا چنگا کھان۔ گیسٹ توں ہسپتال والے بلاؤن ڈئے آ وی دلیا کھلاؤ اوہناں دے۔ دس ساڈے مارکی والے بندے نے کڈھے آ۔ فہد صاحب، ہالے میرے 30 گیسٹ آ جیہڑے USA توں آنے آ۔ گیسٹ آ، اوہناں نوں گڈی تھلے دے۔ اوہ USA توں آ رہے آ۔ اوہ بھاویں PSO توں آ رہے آ، اوہناں نوں مار دے کسے پاسے۔ گلاں کرن ڈئے آ۔ اچھا، ایہہ ذہن چ رکھنا کہ ہن تسیں جس طرح مرضی گلاں کری جا رہے، میرے مہمان آؤن گے، اوہناں دے سامنے کوئی گل نہیں کرنی۔ اوہناں سامنے کی تیار کرنا جی؟ اوہناں لئی حلوہ تیار کرنا۔ اوہناں نے حلوہ تیار کرنا؟ سوجی والا، سوجی۔ سوجی والا۔ ہاں جی، حلوہ۔ اچھا۔ تے ذہن چ ایہہ رکھنا، گڑ پاؤنا وچ، چینی نہیں پاؤنی۔ چینی دو نمبر تیار ہو رہی اے۔ میں اکثر دیکھیا، اج کل لگے آ، گڑ دا میلہ لگا، اوتھوں گڑ تسیں اچھا لے کے آؤنا، اوہ وچ پاؤنا وا۔ ایہہ تہاڈے ویاہ آ جاں سیانیاں دی کسے دی کوئی فوتگی ہوئی، کوئی روح وداع کرنی آ؟ ہیں؟ کوئی مینوں دس دے کہ کسے پیراں دا میلہ آ، وی پیراں آکھیا سی وی حلوے تے ختم آؤنا تے نالے دلیے تے۔ ہیں؟ بھیجیا تینوں پیراں نے آ، توں شادی بک کراؤن ڈیا۔ کوئی گوشت والی ڈش دسو۔ گوشت والی ڈش ہے میری۔ کی ہے؟ جیہڑے 15 دوست UK توں آ رہے نیں، اوہناں واسطے گوشت دا انتظام کرنا تسیں۔ گوشت دا؟ ہاں جی۔ اچھا۔ ہاں، اوہناں واسطے تسیں پنجے پکاؤنے آ، ککڑاں دے پنجے نہیں ہوندے؟ اوہناں واسطے جیہڑے UK توں آ رہے آ، اوہناں واسطے ککڑاں دے پنجے؟ ککڑاں دے پنجے۔ اوہناں نوں خارش پئی وی اوہناں نے ایں کرنا پنجیاں نال، ایں کرنا اوہناں نے؟ یارا، تسیں اوہناں نے پلیٹ دے وچ پنجا رکھنا، پنجا انج ہونا، پنجا انج لگدا کہ اوہناں تے لعنت کرن ڈیا اے۔ ایہہ کتھے لے کتھے آئے؟ فہد صاحب، میرے UK توں گیسٹ آ رہے۔ UK توں آئے، پنجے پکاؤنے آ، اپنے پاوے پکا لا، جیہڑے اٹاں تے کھلو جا آپ۔ یار، تسیں پیسے لوو۔ آہو، توں پنجے کی کہندے آیا، ایڈی تیری غریب برات۔ پھڈے مونہہ، تیرے مہماناں دے جیہڑے UK توں پنجے کھان آؤن ڈئے آ۔ اوتھوں لبھدے نہیں ہیگے، تاں کھان آ رہے۔ گھٹیا جے۔ چلو، اس طرح ناراض نہ دس یار، UK توں آؤن ڈئے تے ککڑیاں دے پیر کھانے آ۔ اوہناں نال کوڑا پھولدیاں، اوہناں نال اوہ جہان پھر کے آؤندیاں۔ ایڈے صاف ستھرے تیرے پروہنے، پھڈے مونہہ تیرا وی۔ اوہ لیکن تسیں دھو کے پکائیو۔ دھو کے کاہدے پکائیے؟ پہلاں پنجیاں دی قسم لینی اے وی اوہ پنجیاں نے پہلاں قسم دینی اے، فیر اوہناں نے پکنا۔ یار، تہاڈا کک بہت اچھا وا تے اوہنے صاف کر کے پکایا تے اوہناں دے مونہہ لگ جانے آ۔ اوہ میں کہندا کک نے سن لیا نا، اوہنے پہلاں تیری دھون پکاؤنی اے وی ایہہ سری پکائی اے۔ ایتھوں میں چیک کراواں لون مرچ پا کے وی ایہہ کداں دی بنی اے۔ ایہہ تسیں کیسی گل کر رہے؟ میں تیرے مونہہ تے کرن ڈیا یار، چھت تے بہہ کے کرن ڈیا وی اوتھوں آؤن نوں دوڑ جانا میں۔ تہاڈے کول ایڈا اچھا آرڈر آیا وا تے تسیں ایہنوں ٹھکرا رہے ہو؟ اسیں ٹھکرا نہیں رہے، اسیں پھینٹی لا رہے آں۔ میری سن لو فہد صاحب گل، تہاڈی میری کمٹمنٹ ہوئی سی کہ میں ایتھے پورا آرڈر کراں گا تہاڈا۔ اگر تسیں اج کم نہ کیتا تے ذہن چ رکھ لینا، ایتھے بڑا رولا بنے گا۔ اچھا جی، پنجے ہو گئے جی 300 بندے دے۔ آہو، آہ کک نوں ایہہ سمجھانا کہ مصالحہ تیز نہ رکھے۔ نہیں جی نہیں، اگر تہاڈے 10 کلو ہوئے نا، 15 کلو پنجے، ہاں۔ تے 15 کلو ہی اوہ مرچ پائے گا۔ اچھا جی۔ 15 کلو؟ 15 کلو ہی لون پائے گا۔ ٹھیک ہے کہ نہیں؟ ایہہ پورے علاقے دیاں مجھاں نوں دینا مصالحہ؟ نہیں بھا جی، اسیں پیراں دے گستاخ نہیں ہو سکدے۔ اسیں جیہڑی اوہدی چیز بندی، پوری پوری پاؤنی ہے۔ چلو، مینوں تے کوئی نہیں، اگر اڑمب آئے گا تے تہانوں آئے گا۔ اچھا جی، ایہہ تاں ہو گئے جی۔ دلیا، لکھ لو، حلوہ، کھچڑی، دلیا، حلوہ، چاہ رس وی، پنجے وی، اوکے۔ اچھا، مینوں سچ یاد آ گیا۔ ایہہ تہاڈے مہمان ہن پورے ہو گئے 1800۔ نہیں، میں دسدا جی، سوری، ایہہ 1820 ہو جانے۔ ہاں۔ تے اوہناں واسطے وی تسیں میرا بھرا تیار کرنا کچھ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، سب توں پہلے اوہناں نوں تسیں رجاؤنا، اوہ جیہڑے 20 مہمان 1800 توں بعد آؤنے۔ 1800 توں بعد کیہڑے مہمان آؤندے؟ اوہ کوئی آ جاندے آ نا، کوئی ملن۔ نہیں بھا جی، اوہ روٹی ختم ہو گئی ہے، سارا تاں اوہناں نوں دے دتا ہے۔ نہیں تے تہاڈے کول ایتھے کوئی جمعرات دی روٹی نہیں ہوندی؟ کی کہندے؟ میں کہیا بھئی روٹی تہاڈے کول ہوندی ہے؟ توں اینا جو کھپایا آ، توں ایتھے رہ، توں جمعرات دی روٹی لئی جا، مرے بندے دے کپڑے لئی جا، جیہڑا صابن بچدا اوہ لئی جا۔ ہیں؟ تیرے میں منہ ول ویکھی جان ڈیا آ۔ ایتھے اسیں جمعرات دی روٹی لیندے آں؟ ہیں؟ ایتھے جمعرات دی روٹی لیندے آں؟ تسیں لڑدے کاہلوں؟ توں کس حساب تے کہن ڈیا آ؟ میں تے، چل باہر، چل باہر۔ جمعرات دی روٹی لیندے توں ایتھے نیتاں دا دوہتا رہندا کتے۔ یار، توں تاں لڑن ڈیا۔ لڑن ڈیا، صدقہ کھا کھا کے پینٹ شرٹ پائی۔ چل باہر۔ سدھا کہہ، پنجے نہیں پکاؤنے آؤندے۔ پنجے نہیں پکاؤنے آؤندے۔